اسلام آباد مفاہمتی یادداشت دی خلاف ورزی، امریکہ ایران تے فیر حملے۔ سینٹکام دا کہنا ہے کہ تجارتی جہاز اتے ایرانی حملے دے جواب وچ فضائی حملہ کیتا، ویڈیو جاری۔ پاسداران انقلاب دا آکھنا ہے جزیرہ سیرک اتے کیتے گئے امریکی حملے نوں ناکام بنا دتا گیا۔ جواب وچ خطے وچ امریکی فوجی ٹھکانیاں نوں نشانہ بنایا گیا۔ امریکہ تے ایران وچ اک واری فیر کشیدگی۔ آبنائے ہرمز وچ تجارتی جہاز اتے حملے توں بعد امریکہ تے ایران اتے حملے۔ جواب وچ ایران نے امریکی اڈیاں نوں نشانہ بنایا۔ امریکی سینٹرل کمانڈ دا آکھنا ہے کہ ایران دیاں میزائل تے ڈرون ذخیرہ گاہاں تے ساحلی ریڈار تنصیباں اتے کارروائی آبنائے ہرمز وچ تجارتی جہاز اتے ایرانی ڈرون حملے دا جواب ہے۔ جواب وچ پاسداران انقلاب نے دعویٰ کیتا ہے کہ خطے وچ امریکی فوج دے کئی ٹھکانیاں نوں میزائل حملیاں نال نشانہ بنایا گیا ہے۔ نال ہی امریکہ تے اگلے کسے وی حملے دا ہور سخت تے وسیع جواب دین دی دھمکی وی دتی ہے۔ ایرانی پارلیمنٹ دی قومی سلامتی کمیٹی دے سربراہ ابراہیم عزیزی نے آکھیا کہ امریکہ نے اک واری فیر مذاکرات دوران ایران اتے حملہ کر کے ثابت کر دتا ہے کہ اوہ جنگ بندی دا احترام نہیں کردی۔ سپریم لیڈر دے مشیر محسن رضائی دا آکھنا ہے کہ امریکہ نے خطے وچ اپنی حمایت یافتہ فورسز دیاں کارروائیاں دیاں پشت پناہی کر کے مفاہمتی یادداشت دی پہلی شق دی خلاف ورزی کیتی ہے۔ دوجے پاسے نائب امریکی صدر جے ڈی وینس نے آکھیا کہ تشدد دا جواب تشدد نال دتا جائے گا۔ اگر ایران نوں ایم او you تے عمل درآمد دے طریقہ کار بارے اختلاف ہے تاں اوہ سدھا رابطہ کر سکدا ہے۔ دوجے پاسے بحرین نے آکھیا کہ سلامتی کونسل نوں اپنی قرارداد اتے عمل درآمد کردیاں ایران نوں جوابدہ ٹھہرانا چاہیدا ہے۔ سعودی عرب، قطر تے یو اے ای سمیت ہور کئی ملکاں نے وی ایرانی حملے دی مذمت کیتی ہے۔ دوجے پاسے برطانوی میری ٹائم اتھارٹی دا آکھنا ہے کہ آبنائے ہرمز وچ اک ہور واقعہ پیش آیا ہے۔ آبنائے ہرمز وچ اک آئل ٹینکر نوں نامعلوم پروجیکٹائل نال نشانہ بنایا گیا ہے۔